سپ وی مر جائے تے لٹھ وی بچ جائے، کوئی انج مسئلے دا حل کڈھیے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کیا بات۔ سپ وی مر جائے تے لٹھ وی بچ جائے، کوئی انج مسئلے دا حل کڈھیے۔ پھل لگدا ای چنگیاں نیتاں نوں، پہلے اپنی نیت دا ول کڈھیے۔ ہائے ہائے۔ اور جیہڑی گل دے رولے بن گئے ہن، جیہڑی گل دے رولے بن گئے ہن، اس گل چوں کاظم گل کڈھیے۔ اساں ہک نہ ہک دے کڈھنا اے، بھاویں اج کڈھیے، بھاویں کل کڈھیے۔ کل کڈھیے۔ واہ بھائی واہ۔ تے میرے اگلے شاعر، بہت ہی اچھے لکھاری، سوشل میڈیا دے نامور شاعر جناب، کل لنگھاں پولیس دے ناکے توں، اوہدی آ اے تصویر وکھا کے۔ ہائے۔ جناب تشریف لیاوندے رستم جایا منڈی بہاؤالدین۔ کیا بات، تاڑیاں دی گونج وچ۔ کیا بات۔ ویلکم جی، ویلکم۔ بہو، بہو مہر صاحب۔ او بندیاں واری پڑھساں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فیصل آباد اور گرد و نواح دی، خصوصاً جھنگ دی غیور تے باشعور عوام نوں میری طرفوں السلام علیکم۔ میں بے پناہ مشکور ہاں اپنے بھائی مہر صابر سیال دا، جنہاں مینوں اپنی خوبصورت تقریب وچ خدمت دا موقع دتا ہے۔ مہر صاحب دا وی حکم ہے، ول پڑھیں۔ اور میں بے پناہ مشکور ہاں اپنے بھائی مہر قمر ہرل فرام سیال موڑ، مہر ثناء اللہ ہرل صاحب، رائے فخر عباس بھٹی صاحب، فیضان سنی گوندل صاحب۔ سائیں، جیہڑا بشر وی طالب جنت دا ہے، ہر حال محتاج حسین دا ہے۔ واہ واہ۔ جیہڑا بشر وی طالب جنت دا ہے، ہر حال محتاج حسین دا ہے۔ بچی صرف یزید نوں لعنت تے، باقی تخت تے تاج حسین دا ہے۔ جیو۔ اور معرکہ ڈٹھا حر تاں ڈھہہ پیا قدماں وچ، ایڈا نرم مزاج حسین دا ہے۔ جیو۔ بے شک کائنات خدا دی ہے، کائنات تے راج حسین دا ہے۔ واہ۔ میں بے پناہ مشکور ہاں چنیوٹ دی سرزمین دا ابھردا ستارہ فوک سنگر بھائی ذاکر علی شیخ صاحب۔ جیو۔ عقیدت تے ساری زندگی کردے رہویے تے نہیں مکدی۔ بہرحال سائیں، اساں حاسد ملک دی نظراں توں سہ سجن بچائے نہیں پچے۔ واہ واہ۔ رکھاں گھتیاں کئی دربار پھرائے، وت دم کروائے نہیں پچے۔ کیا بات۔ اسد بھرا رلے رہن دے علم تے ہتھ رکھوا کے، بہوں حلف چوائے نہیں پچے۔ او کیہڑا منکھ تے رستم کیہڑا مان اے، او جو ہان پرائے نہیں بچے۔ واہ واہ۔ سلامت رہو۔ واہ واہ۔ کیہڑا منکھ تے رستم کیہڑا مان اے، او جو ہان پرائے نہیں پچے۔ واہ واہ۔ تے میں مہر صابر سیال دا حکم آ سرگودھیوں ٹردیاں۔ سائیں، اونج تاں سارے رب دے بندے، مہر ناصر اکیرا صاحب بے پناہ محبتاں، اونج تاں سارے رب دے بندے، وچ کجھ ہن اچیرے بندے، جنہاں ہیٹھ دبی کے مر گئے میرے وانگ کسیرے بندے۔ کیا بات۔ اور بہہ گئے عدل دی کرسی اتے ڈاکو چور لٹیرے بندے۔ واہ واہ۔ بنت حوا پھسی پئی اے، ہو گئے چار چفیرے بندے۔ مہر قاسم کالوآݨا صاحب، لتاں ہیٹھ لتاڑی رکھدے کیری رعیت وڈیرے بندے۔ واہ واہ۔ یار بندیاں چوں بندیائی مک گئی اے، تینوں رستم کیہڑیاں دساں، تیرے منہ تے تیرے بندے میرے منہ۔ آہ، واہ واہ، واہ واہ۔ سلامت جیو رہو۔ جیو۔ سلامت رہو۔ کیا بات۔ بے پناہ محبتاں۔ مکرر۔ میرے واسطے صدارتی ایوارڈ مہر قاسم کالوآݨا۔ خیر ہووے۔ واہ واہ۔ بسم اللہ۔ دو ایوارڈ ہو گئے۔ بھائی ذاکر شیخ صاحب دا وی انعام۔ اور مہر قاسم کلوین صاحب دا حکم، قبلہ شدائی صاحب، بھائی طیب صاحب، سائیں اونج تاں اقبال میرالی صاحب، اونج تاں سارے رب دے بندے، وچ کجھ ہین اچیرے بندے۔ واہ واہ۔ جنہاں ہیٹھ دبی کے مر گئے میرے وانگ کسیرے بندے۔ کیا بات۔ اور بہہ گئے عدل دی کرسی اتے ڈاکو چور لٹیرے بندے۔ بنت حوا پھسی پئی اے، ہو گئے چار چفیرے بندے۔ لتاں ہیٹھ لتاڑی رکھدن کیری رعیت وڈیرے بندے۔ یار بندیاں چوں بندیائی مک گئی اے، تینوں رستم کیہڑیاں دساں، تیرے منہ تے تیرے بندے، میرے منہ تے میرے۔ آہ، واہ واہ۔ مارکا۔ واہ واہ۔ قبلہ قاسم کالوان صاحب دا وی حکم آ۔ ہک ہور بہوں تکڑی حقیقت ہے، شاید ایہہ چیلنج نہیں، لکھی قدرتی گئی ہے، بہرحال سوئی چ دھاگا ہے۔ رب دے قہر توں ڈردا کوئی نوں، اکا پٹڑیوں لتھا کھلا ایں۔ تیری ایہہ شیطانی سوچ ہے جیہڑی سوچ اچ پھتھا کھلا ایں۔ مہر قمر صاحب، اندر رکھ کے بغض پلیتی ایویں بھنی متھا کھلا ایں۔ اپنے ہاں نوں ٹھارن کیتے کئیں دے ہاں اچ وتھا کھلا ایں۔ تیرے ظرف ضمیر توں صدقے، متھے دے محراب توں واری، اپنی دھی نوں پردہ دس کے کئیں دی دھی نوں چھتھا۔ ہائے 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 ہائے، ہائے ہائے ہائے۔ واہ واہ، واہ واہ، کیا بات۔ تاں مہر قاسم کالوآنہ صاحب، تیرے، دوبارہ پڑھاں؟ جی ہاں جی۔ بے پناہ محبتاں، ہک تاڑی لا کے مارو۔ Very good, very good. راتی ایہہ میں نلی ایہو قطعہ پڑھیا تے سارا مجمع سیں گیا، گل غلطی نال سچی ہو گئی۔ بے پناہ محبتاں، میں پڑھدا بھائیا دوہڑا۔ سائیں، فیصل آباد ہے اور راوی دی کچھ ہے، راٹھ تے غیرت مند بندے۔ سائیں، رب دے قہر توں ڈردا کوئی نوں، اکا پٹڑیوں لتھا کھلا ایں۔ واہ واہ۔ تیری ایہہ شیطانی سوچ ہے جیہڑی سوچ اچ پھتھا کھلا ایں۔ کیا بات۔ اور اندر رکھ کے بغض پلیتی ایویں بھنی متھا کھلا ایں۔ اپنے ہاں نوں ٹھارن کیتے کئیں دے ہاں اچ وتھا کھلا ایں۔ تیرے ظرف ضمیر توں صدقے، متھے دے محراب توں واری، اپنی دھی نوں پردہ دس کے کئیں دی دھی نوں چھتھا کھلا ایں۔ ہائے ہائے۔ سلامت رہو۔ اور راوی آلیاں، بندے راٹھ نہیں کردے ظرف دا سودا، بھاویں خاک اچ خاک ہو جاون۔ واہ بھائی واہ۔ سلامت رہو۔ بندے راٹھ نہیں کردے ظرف دا سودا، بھاویں خاک اچ خاک ہو جاون۔ جیو۔ چوراں تے کون وساہ کردا اے، جیڈے نیک تے پاک ہو جاون۔ واہ واہ۔ اور ناصر اکیرا صاحب، کسے قیمت رستم نہیں ہو سکدا، جو بزدل بے باک ہو جاون۔ نہیں موئے شینہ نوں منہ گھدے، جیڈے گدڑ کجاک۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جی، اج تے میں ساری نوکری دینی ہے بھائیا، توں مینوں سدیا ہویا ہے مشاعرے تے۔ ہک ہور معاشرے دا دوہڑا۔ سائیں، کم ظرف، میرے بھرا مہر صابر سیال دا حکم۔ راتی کاوش تے میں دو بندے آسے تے بارش آ گئی۔ اس آکھیا پہلے شاعر نوں سوچنا چاہیدا، ٹائم تھوڑا لیندا۔ ہن میں کھلو گیا، ہن میں انجے پڑھساں جیویں تو۔ ٹھیک ہو گیا۔ سائیں، قبلہ مہر قاسم کالوآنہ صاحب دی اج میرے نال وکھریاں محبتاں نیں، ایندے واسطے تاڑی مارو۔ جیو۔ بندے راٹھ نہیں کردے ظرف دا سودا، بھاویں خاک اچ خاک ہو جاون۔ واہ واہ۔ چوراں تے کون وساہ کردا اے، جیڈے نیک تے پاک ہو جاون۔ اور کسے قیمت رستم نہیں ہو سکدا، جو بزدل بے باک ہو جاون۔ نہیں موئے ہوئے شینہ نوں منہ گھدے، جیڈے گدڑ کجاک ہو جاون۔ جیویں، کیا بات۔ اور میرے بھرا، سلامت رہو۔ میں واللہ با خدا ایہہ گل تے سچی ہو گئی ہے۔ او میرے وڈے بھرا وی تے محسن وی ہن۔ میں ہمیشہ لفظاں دی خوشامد کیتی ہے، شاعر دی نہیں کیتی۔ ایہہ ساری دنیا نوں پتہ ہے، کالوآنے دے لفظ وکھرے ہن۔ باقی سارے شاعر اللہ انہاں دی حیاتی کرے، سارے اچھا لکھدن میرے سمیت، ٹھیک ہے۔ بہرحال مہر صابر سیال دا حکم آ سائیں، کم ظرف انسان نوں سنگت دا قاعدہ، پہلی گل اے، پڑھنا ہی نہیں چاہیدا۔ واہ واہ، واہ واہ۔ او کسے راٹھ نوں مگر بے لجیاں دے بڑے مچھ اچ وڑنا ہی نہیں چاہیدا۔ تے ہرل صاحب، جداں مندا ایں ضد شیطانی فعل اے، جی۔ مڑ ضد تے اڑنا ہی نہیں چاہیدا۔ جے صلح کرنی ہووے رشتے دے کے وت رستم لڑنا ہی۔ کیا بات، کیا بات۔ سلامت رہو۔ جی، مہر ظہور سپرا صاحب اور بھائی بے پناہ محبتاں میرے واسطے۔ کیا بات۔ 5 لکھ روپیہ انعام۔ واہ نواب صاحب۔ مہر قاسم کالوآنہ، اللہ پاک جناب نوں ہور عزتاں، توقیراں، ترقیاں دیوے۔ سائیں، کم ظرف انسان نوں سنگت دا قاعدہ، پہلی گل اے پڑھنا ہی نہیں چاہیدا۔ واہ واہ۔ مہر ثناء اللہ، کسے راٹھ نوں مگر بے لجیاں دے بڑے مچھ اچ وڑنا ہی نہیں چاہیدا۔ نہیں چاہیدا۔ اور جداں مندا ایں ضد شیطانی فعل اے، مڑ ضد تے اڑنا ہی نہیں چاہیدا۔ جے صلح کرنی ہووے رشتے دے کے وت رستم لڑنا ہی۔ ہائے ہائے۔ سلامت رہو۔ واہ واہ۔ سلامت رہو، بے پناہ محبتاں۔ جیو۔ جی، مہر ثناء اللہ ہرل فرام مٹیلہ کوٹ مومن، بھرا دا حکم۔ سائیں آیا، کوئی نہیں پچھن لاوارث نوں، بیمار وی رہ کے ڈٹھا ہے۔ لتاں چھکدی رہی اے رعیت منافق، سردار وی رہ کے ڈٹھا ہے۔ واہ بھائی واہ۔ اور وچے رستم کوڑ وی پئے مارن، سچیار وی رہ کے ڈٹھا ہے۔ میرے رلن دا کسے نہیں مل گھتیا، میں پار وی رہ کے ڈٹھا ہے۔ واہ بھائی واہ۔ اور اگے میں اپنے بھرا توں پچھدا پچھا نوں گیا پیا دا، 2-3 مہینے ہو گئے نے، اک لگدے اتوں دھکا ماریا ہے تے میں نہ گیا۔ اس ضمن وچ اک دوہڑا تے بالکل اپلائیڈ فار دوہڑا۔ کوئی ڈر نہیں۔ مہر صابر سیال انہاں آکھی با، کوئی ڈر نہیں، دیس نکالی دا بھاویں کر سٹیائی اعلان اے۔ او ساڈی جرأت اے رستم رد کریے، تیرا حاکم کوئی فرمان اے۔ واہ واہ۔ سیالا، ہکی گل توں باز پئی نہیں آندی میری اے گستاخ زبان اے۔ تیری شاہی اچ میں جے ہک دو کملے ودے رہن تاں کے نقصان اے؟ کیا بات۔ سلامت رہو۔ Very good. سلامت رہو۔ واہ واہ۔ بے پناہ محبتاں۔ جی جی۔ بسم اللہ، تاڑی مارو۔ کوئی ڈر نہیں۔ رائے فخر عباس بھٹی، آفیسر ایلیٹ پولیس، سردار فیضان سنی گوندل صاحب، کوئی ڈر نہیں، دیس نکالی دا بھاویں کر سٹیائی اعلان اے۔ یار ساڈی جرأت اے رستم رد کریے، تیرا حاکم کوئی فرمان اے۔ سیالا، ہکی گل توں باز پئی نہیں آندی میری اے گستاخ زبان اے۔ او تیری شاہی اچ میں جے ہک دو کملے ودے رہن تاں کے نقصان اے؟ ہائے ہائے۔ واہ واہ، واہ۔ اور بے پناہ محبتاں بھائی جان، سلامت رہو۔ مہر قمر عباس ہرل صاحب فرام سیال موڑ۔ سائیں، مینوں دھپ منظور اے ہجراں دی، نویں سنگت نوں پیار دی چھاں دے۔ دے ملک نوں چیتر جو بندہ، میری سک نوں صرف خزاں دے۔ اسد بھرا، میں تیرے دل دیاں بجھی وتناں، مینوں غلط دلاسے نہ دے۔ او تیرا رستم پہلا بیلی کون آ، اسے گل دا سجن دیاں۔ سلامت رہو۔ تیرا رستم پہلا بیلی کون آ، اسے گل دا سجن نیاں دے۔ اور مہر صابر سیال صاحب، بھیڑیا جدن وی دو گھٹ لا باہنا ایں، اپنا آپ بھلا باہنا ایں، رکھ ٹھگ باز دی چا باہنا ایں، ٹنگ سولی تے ساہ باہنا ایں۔ یار اس نوں تیری ککھ پرواہ نہیں، توں وی اس دی رکھ پرواہ نہیں۔ سنی بھائی، میری گل محسوس نہ کریں، اج مینوں مایوس نہ کریں۔ جس دے غم وچ توں پینا ایں، جس نوں ویکھ کے توں جینا ایں، ہر اک عہد پیمان دا کوڑا ای او انسان جہان۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ذاکر شیخ، سلامت رہو۔ کیا بات ہے رستم۔ جی اپنی، میں لت بنھدا، تسی بہوو۔ جی ٹھیک ہو گیا۔ سائیں ذاکر بھائی، ہر اک عہد پیمان دا کوڑ ای، او انسان جہان دا کوڑ ای۔ واہ واہ۔ بخت دی رت البیلی کوئی نوں، رستم او تیرا بیلی کوئی نوں۔ ہاڑا من ضد کیتی نہ کر، بھیڑیا اتنی پیتی نہ کر۔ ہائے ہائے۔ مہر قمر شہزاد ہرل صاحب فرام سیال موڑ، بھرا دا حکم آ، کسے دور اچ واقعی وطناں تے بڑی ٹھاٹھ دی نبھدی رہی اے۔ ہرل بھرا توں رٹ لے قیدے نفرت دے، تائیں سنگت اچ پھک پے گئی اے۔ اور بھاویں نہ دل پر مجبور ہو کے مینوں اے گل آکھنی پئی اے۔ او تیرے ڈاڈھیاں لگدیاں رستم جھایا، میری کیہڑی لت بھن لئی اے۔ واہ واہ، واہ واہ، کیا بات۔ بے پناہ محبتاں، مہر قمر ہرل صاحب فرام سیال موڑ۔ سائیں، کسے دور اچ واقعی وطناں تے بڑی ٹھاٹھ دی نبھدی رہی اے۔ او توں رٹ لے قیدے نفرت دے، تائیں سنگت اچ پھک پے گئی اے۔ بھاویں نہ دل پر مجبور ہو کے مینوں اے گل آکھنی پئی اے۔ ناز صاحب، تیرے ڈاڈھیاں لگدیاں رستم جھایا، میری کیہڑی لت بھن لئی اے۔ ہائے ہائے۔ مہر قاسم کالوآنہ صاحب، تینوں مل پیاں، اے مل پیاں انج محسوس ہویا اے جیویں ویزا حج دا لدھا اے۔ سلامت رہو۔ تینوں مل پیاں انج محسوس ہویا اے جیویں ویزا حج دا لدھا اے۔ یار جت گئے آں کیس محبتاں دا، پتہ حسن دے جج دا لدھا اے۔ واہ بھائی واہ۔ اور نویں سریوں، نویں سریوں بنیا اے وسن دا منہ، ڈاڈھا ضامن لج دا لدھا اے۔ پہلی واری رستم زندگی وچ کوئی لگدا چج دا۔ واہ بھائی واہ۔ سلامت رہو۔ بلا تمہید آخری دو ترے دوہڑے۔ کلینڈر مگر بہہ گیا بھائی جان۔ سائیں، بھاویں توں بندہ، فیضان سنی، بھاویں توں بندہ لوڑ توں موڑ بنائیں، سر قدمیں دھرنا بندا اے، پر تینوں ویکھ کے سجن رقیب دے گھر میرا ماتم کرنا بندا اے۔ اور ہووے قائم ایمان تاں رستم جھایا، کچے گھڑے اتے ترنا بندا اے۔ سدے کوئی سرکار نوں اوئے کر کے میری ذات دا مرنا واہ واہ۔ بندا اے۔ اور آخری آخری جھلکیاں، مہر صابر سیال صاحب، یعقوب ثانی چدھڑ صاحب۔ میں اتوں سنینا اس دوہڑے توں، ایہہ وی اوہدے نال رلدا ملدا اے۔ ہک لگدے نوں آکھیا، مہر قمر ہرل فرام سیال موڑ، رائے فخر عباس بھٹی صاحب، مینوں علم اے، نواں دوہڑا اے بھائی جان، مینوں علم اے توں میرے سانگے دی اک کھوکھلی جیہی بنیاد ایں۔ ہر پھردے بشر دے دل دے وچ میرا سانول توں آباد ایں۔ اور میری سنگت دی قید اچ رستم جھایا، یار جے سچ مچ توں ناشاد ایں، میں وی دھنگی دی ساجھ دا قائل نہیں، وت جا سکنا ایں، آزاد ایں۔ واہ واہ۔ اور بھائی ذاکر شیخ صاحب فرام چنیوٹ، سائیں، رہیا وعدہ مردے دم توڑی، مخلص ہر حال رسائیں پئے۔ واہ بھائی واہ۔ نہ آسی سنگت اچ کفر دی نوبت، مجنوں ماہیوال رسائیں پئے۔ اور ازمائش دے رستم جھکھڑاں وچ مضبوط خیال رسائیں پئے۔ یا باہیں لہہ ویسن موڈھیاں چوں یا موڈھیاں نال رسائیں پئے۔ یا موڈھیاں نال رسائیں پئے۔ ہر شاعر اپنے شاعری دے انداز وچ ایہہ آکھیا بئی میں اجڑ جاواں تے میرے لگدے وسدے رہن۔ میں آکھیا ہن نہیں، عمران خان دی حکومت ہے تے بکھ سروں اتاں نکل گئی ہے۔ قبلہ شیدائی صاحب، اللہ پاک دی بارگاہ چ عرض اوہی کیتی، اللہ سائیں میرے غربت ساہ ٹنگ لائے نی، ذمے کہیں خوشحال دے کر دے، یا مینوں وی دے یا لگدے میرے مڈھوں میرے نال دے کر دے۔ اور ایہہ جملے معاف محبوب دا صدقہ، میرے غلط سوال دے کر دے۔ یا مالکا دے چھت پاڑ کے روزی، یا روزے سال۔ واہ۔ سلامت رہو۔ کیا بات، کیا بات۔ میرے بھرا دا حکم، سائیں، انا دی اگ پئی بلدی اے، اسد بھرا، انا دی اگ پئی بلدی اے، بجھا سکنا ایں تاں بسم اللہ۔ وفا دے پور بڈدے نوں، واہ واہ، بچا سکنا ایں تاں بسم اللہ۔ ذاکر بھائی، میرے رستم محل کوئی نوں، تینوں میں صاف دس چھڈیا اے، اے رت رنگین پکھیاں وچ نبھا سکنا ایں تاں بسم اللہ۔ کیا بات۔ اور اک گستاخی دا حکم مہر قاسم کلوآنہ صاحب دا، با توں سوہنا ایں، حاسد نظراں توں رکھ اپنا آپ بچا کے۔ واہ واہ۔ بے پناہ محبتاں، طیب صاحب روک دیا اے، تہاڈا حکم آ تے میں پڑھ۔ کیا بات۔ اجازتاں سائیں۔ کیا بات۔ توں سوہنا ایں، فخر بھٹی توں سوہنا ایں، حاسد نظراں توں رکھ اپنا آپ بچا کے۔ اوئے اج کل اے دور دو نمبری دا، ٹر مخلص نال رلا کے۔ کیا بات۔ او تینوں رستم حسن دا شاہ منیا اے، تیری ذات دا بخت ازما کے۔ کیویں جو راتی ٹپیاں پولیس دے ناکے توں، تیری ہک تصویر وکھا۔ ہائے ہائے۔ سلامت رہو، سلامت رہو۔ واہ واہ۔ بے پناہ محبتاں بھائی ذاکر شیخ صاحب۔ جی، ہن تے علامہ صاحب دا حکم اے، ہن تے پڑھنا بندا اے۔ اے نیک آدمی اے بھائی جان۔ توں سوہنا ایں۔ او پیادا نون وکھری کرو۔ نہیں، نہیں، نال۔ توں سوہنا ایں، حاسد نظراں توں رکھ اپنا آپ بچا کے۔ کاظم بھائی، اج کل اے دور دو نمبری دا، ٹر مخلص نال رلا کے۔ واہ، واہ۔ او تینوں رستم حسن دا شاہ منیا اے، تیری ذات دا بخت ازما کے۔ مہر صاحب، راتی ٹپیاں پولیس دے ناکے توں، تیری ہک تصویر وکھا کے۔ اور سائیں جن ہک واری، اے ہک واری ذہن توں لاہ سٹیا اے، اوہدا ذکر ہلایا وات نہیں۔ کیا بات۔ صابر سیال، جیہڑا جان کے رسیا اے، رسن دا ہاڑا اوہنوں رستم پایا وات نہیں۔ تے جن منیا اے دل دینائیں دا حاکم، اوہدا حکم ولایا وات نہیں۔ تنگ پے کے بھاویں سونا ہی سٹیا اے، جداں سٹیا اے چایا وات نہیں۔ وات نہیں، کیا بات۔ مہر قمر ہرل صاحب فرام سیال موڑ۔ بھرا دا حکم سائیں، جن ہک واری، اے ہک واری ذہن توں لاہ سٹیا اے، اوہدا ذکر ہلایا وات نہیں۔ بھٹی صاحب، جیہڑا جان کے رسیا اے، رسن دا ہاڑا اوہنوں رستم پایا وات نہیں۔ اور جن منیا اے دل دینائیں دا حاکم، اوہدا حکم ولایا وات نہیں۔ تنگ پے کے بھاویں سونا ہی سٹیا اے، جداں سٹیا اے چایا وات نہیں۔ اور بلا تمہید کر کر کے، مہر صابر سیال صاحب، مہر ثناء اللہ ہرل صاحب، کر کر کے دعوے چا نوں سگیا، چھڑی ڈھول پنجالی سکھنی۔ او تیری رستم اس کم ظرفی توں مینوں زہر وی پے گئی چکھنی۔ رہنوں ثابت قدم تاں اگ رسوائی دی، اے میرے جگر تے کوئی نہ ہئی بھکھنی۔ واہ واہ۔ کیوں جو تساں اج وی کہیں دے، کل وی کہیں دے، ساتھوں نہیں ہوندی منہ رکھنی۔ کیا بات۔ بلا تمہید آخری دوہڑا، میرا توں ایں، فخر بھٹی، قمر ہرل صاحب، میرا توں ایں، توں ایں، سب کجھ توں ایں، میری گل تے کر اعتبار اے۔ یار میری ذات توں اللہ جانے کس گل دی تینوں چل بن گئی سردار اے۔ ذاکر بھائی، میرے منہ دی گل نوں قسم خدا دی، لے پھر کے ویکھ چودھارے، جو بندے فخر توں دسدن بندیاں نوں، ساڈا رستم جایا یار اے۔ واہ، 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 واہ۔ ٹھیک ہو گیا۔ کیا بات۔ میں تے آخری کر چھڈیا۔ بھائی ذاکر شیخ، بھرا دا حکم آ، اور سبق آموز گل اے، اور قطعی آخری، با کسے نیچ دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ کیا بات۔ کسے نیچ دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ احساس دی نقلی مندری وچ نگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ واہ بھائی۔ او بندے کملے رستم، پانی تے اگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ پڑ نسلیاں نال جتیندے ہن، ڈاگ رکھن۔ کیا بات، کیا بات، ویری گڈ۔ واہ جایا صاحب، واہ۔ واہ رستم بھائی واہ۔ جی قبلہ شدائی صاحب، مہر قاسم کالوآنہ صاحب، مہر قمر ہرل فرام سیال موڑ، مہر ثناء اللہ، رائے فخر عباس بھٹی آفیسر پنجاب پولیس، فیضان سنی گوندل صاحب، بھائی ذاکر شیخ صاحب، بے پناہ محبتاں، اسد بھائی، بھائی صابر سیال صاحب، ناصر اکیرا صاحب۔ کسے نیچ دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ احساس دی نقلی مندری اچ نگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ او بندے کملے نیں رستم، پانی تے اگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ او بھڑ نسلیاں نال جتیندے ہن، ڈگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ چڑیاں وگ گئیاں وائیاں نال، جھیڑے رہ گئے رائیاں نال۔ ساڈے دل دے شاہ ناراض ہن، شن کی لگے شاہیاں نال۔ اور تیری ذات توں وکھریاں، اسد بھرا دا حکم آ، تیری ذات توں وکھریاں رب پیا ویہندا اے میرا جدن جہان اچ کوئی نہ۔ اسے کان تاں اج تائیں کوئی گستاخی کیتی تیری شان اچ کوئی نہ۔ واہ واہ۔ مارکا افسوس جو تھار غریباں دی تیرے دل بے ایمان اچ کوئی نہ۔ او مینوں توئے بندے رستم سٹ گھتنا اے، میرے وہم گمان اچ۔ کیا بات، ویری گڈ۔